کیویں نہ روواں یار دا شہر چھوڑ چلا آندا مولوی جی کیویں نہ روواں اے بہاراں نہیں ملنیاں اینا گلیاں وچ سکون ہوندا سی اینا گلیاں وچ چین ہوندا سی اے دکھی جاوے سکون لے کے آندا ائی بے اولاد جاوے اولاد لے کے آندا ائی اج دنیا آندی پیرس بڑا سونا ہے اج دنیا آندی امریکہ بڑا سونا ہے اج دنیا آندی یورپ بڑا سونا ہے اور میں کہ لوگو نا سانو پوچھو اسی آنے مدینہ بڑا سونا مدینہ بڑا سونا ہے بابا جی مدینے پھر لوگی ہوندے روندے ہاں میں تنو مدینے دی گل سناواں مدینہ او جے جتھے رب دا یار وسدا ہے مدینہ او جے جتھے نوری ملائکہ دیاں ڈیوٹیاں لگیاں ہویاں نے مدینہ او جے جتھے جبریل امین ہوندے رہن مدینہ او جے جتھے امام الانبیاء وسدا ہے جتھے حسنین دا نانا وسدا ہے کائنات والیو کیڑی گل سنا اوے میں تے انا سعودیہ وچ رہنا او کدی مشکل پہ جائے کدی پریشانی آ جائے کدی مصیبت آ جائے پھر مدینے ٹر جایا جائے پھر محبوب دی نگری وچ ٹر جایا جائے پھر مدینے والی آقا دی نگری وچ ٹر جایا جائے تے مدینے دیاں گلیاں وچ روندے جایا جائے تے جا کے آکھے جے کملی والی آ تیرا دکھی آیا ہے سونیا تیرا غلام آیا ہے کملی والی آ تیرا کمی آیا ہے اللہ دی عزت دی قسم لگا مدینے جائیے دکھ مٹ جاندا ہے مدینے جائیے پریشانیاں مٹ جاندیاں جے مدینے جائیے رب راضی ہو جاندا ہے اس واسطے تے میں کہنا چاہنا بابا جی حقیر بھی مدینے گیا ہے گناہگار بھی مدینے گیا ہے بابا جی جدوں میں نبی دے روضے دے سامنے آیا مواجہ شریف دے سامنے گزرن لگا بابا جی میری اکھاں وچ اترو جاری ہو گئے میں سونے دی جالیاں ویکھیاں تے جالیاں ویکھ کے میرے دل وچوں آواز نکلی میرے اندروں آواز نکلی تے میں دل وچ آکھیا میں کہ سونیا تیرا کمی آیا کملی والی آ تیرا نوکر آیا ہے حضور نے جوگا نہیں سا تساں بلا لیا ہے ہن سونیا میں ٹر چلا اج آخری دن تیری بستی وچ تے جاندی واری میں رو کے کیا ہے رو کے آکھیا ہے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ نانا بابا جی سارے مل کے آکھو سارے مل کے باز وجہ بلند آکھو صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ رو رو کے آنے جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ لوگو جتھے امام مالک ورگے جتیاں لاندے جے پیدل چل دے جے شاگرداں دے استاد جی تسی کدی گھوڑے تے سوار نہیں ہوئے کدی پیراں وچ جتیاں نہیں پائیاں امام مالک دیاں چیخاں نکل گئیاں رو کے آندا شاگردو انہاں گلیاں وچ جتیاں کیویں پاواں انہاں گلیاں
گلیاں وچ میرا محبوب چلیا ہے انہاں گلیاں وچ میرا امام چلیا ہے انہاں گلیاں وچ نبیاں دا سردار چلیا ہے انہاں گلیاں وچ غریباں دا والی چلیا ہے امام مالک ورگے جتیاں لا ٹر دینی امام مالک ورگے سواریاں تو بغیر ٹر دینی لوگوں مدینہ ہو جائے جدوں حاجی واپس مڑ دینے جدوں عمرہ کرن والے مڑ دینے بابا جی پھر آخری ویلا ہوندا ہے الوداع مدینہ ہوندا ہے الوداع روضہ رسول ہوندا ہے کائنات لوگوں میں بس وچ بہ کے ویکھیا جے 80 سال دے بابا جی روضہ رسول تے نظر جمائی 90 سال دیاں مائیاں ہارونی صاحب روضہ رسول تے نظر جمائی ہے تے اچھی اچھی روئی جاندے نے اچھی اچھی روئی جاندے نے میں ایک نو آکھیا بابا کیوں پیا رونا ہے آندا مولوی جی کیویں نہ روواں یار دا شہر چھوڑ چلا ہے آندا مولوی جی کیویں نہ روواں اے بہاراں نہیں ملنیاں انہاں گلیاں وچ سکون ہوندا سی انہاں گلیاں وچ چین ہوندا سی اے دکھی جاوے سکون لے کے آوندا ائی بے اولاد جاوے اولاد لے کے آوندا ائی ایویں تے نہیں کسے کیا 80 سال دے بابے مدینے دی گلیاں وچ روندے نے 90 سال دیاں مائیاں روندیاں نہیں تے مدینے دی گلیاں ویکھ اکو ہی صدا لاندیاں نے تے کی آندیاں نے مدینے دے گلیاں بازار اللہ اللہ مدینے مدینے دے گلیاں بازار اللہ اللہ اج دنیا آندی پیرس بڑا سونا ہے اج دنیا آندی امریکہ بڑا سونا ہے اج دنیا آندی یورپ بڑا سونا ہے اور میں کہ لوگوں نانا سانو پوچھو اسی آنے مدینہ بڑا سونا مدینہ بڑا سونا ہے پھر میں کیوں نہ پوری دنیا نو آکھاں پورے مسلماناں نو آکھاں یہ ساڈی آواز ہے مدینے دے گلیاں بازار اللہ اللہ مدینے دے گلیاں بازار اللہ اللہ مدینے دے گلیاں بازار اللہ اللہ اور بابا جی شعر سنیا جے بڑی مہربانی تڑپ جاؤ گے لرز جاؤ گے شعر کی آندا ہے فرشتے بھی آکے کر دے سلام توجہ تڑپ جاؤ گے سنیو یار اندروں جی میں پہ پڑھنا اندروں فرشتے بھی آکے کر دے سلام ایک نائے رب نو پیار اللہ اللہ ایک نائے رب نو پیار اللہ اللہ مدینے دے گلیاں بازار اللہ اللہ دی عزت دی قسم ہے او مدینہ جتھے محبوب واسدہ ہے او مدینہ جتھے عاشقاں دی جان واسدی ہے او مدینہ جتھے غریباں دا والی واسدہ ہے یتیماں دا سہارا واسدہ ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں وعلامہ اقبال رحمت اللہ علیہ حکیم الامت کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں اللہ قبول فرمائے میرا پڑھنا تھوڑا سننا آمین وما علیہ الا البلاغ